فاتبعوني قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم قل فرما دیجئے میرے پاک پیغمبر، کائنات سردار پیغمبر، امت غمخوار پیغمبر، آمنہ دلال پیغمبر، عبداللہ در جمال پیغمبر، جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ دنیا والوں یہ اگر تساں چاہتے ہو کہ اللہ کریم ساڑے نال محبت کرن لگ جائے، یہ اگر تساں چاہتے ہو کہ اللہ کریم دے نال اساں محبت کرن والے بنا، سن لو دنیا والوں، فاتبعونی، او دنیا والوں آؤ میں پاک پیغمبر دی اتباع کرو، آؤ میں محمد الرسول اللہ دی سوڑی سنت نو اپناون والے بن جاؤ، میں پاک پیغمبر دے طور طریقہ تے ڈھنگ سلیقہ نو اپناون والے بن جاؤ۔ میرے دوست، جس ویلے اساں اللہ دے پاک پیغمبر دی اتباع کیتی، پاک پیغمبر دی نافرمانیاں چھوڑ کے پاک پیغمبر دی فرما برداری کرن لگ پے ہاں، تو اللہ کریم نے فرمایا یحببکم اللہ۔ تساں اللہ کریم دے محبوب بندے بن ویسو۔ میرا دوست، اج اساں تساں بھی پاک پیغمبر دے نال محبت دے دعوے کردے ہاں، پاک پیغمبر دے نال الفت دے دعوے کردے ہاں کہ یا سانو پاک پیغمبر دے نال بڑا عشق ہے، پاک پیغمبر دے نال بڑی محبت ہے۔ طرح طرح دے لوگ طرح طرح دے طریقہ دے نال پاک پیغمبر دے نال محبت دا اظہار کردے ہیں۔ سن سن میرا دوست، اتعصر رسول وانت تظہر حبہ، اتعصر رسول وانت تظہر حبہ، ھذا لعمری فی القیاس بدیع، ان کانت فی حبہ صادقا لأطعتہ، فإن المحب لمن يحب مطیع۔ اللہ والا دے دنیا والوں، ایڈا تو پاک پیغمبر دے نال محبت دا دعویٰ کرتا ہے، ایڈا پاک پیغمبر دے نال ہر لحاظ نال نفرت دا پہلو استعمال کرتا ہے
عشق ہوے